جناب ابراہیم علیہ السلام نے فرمایا چھڈ مائی یہ گلاں، یہ پہلی بار خریدن لگی ہیں کہ اگے بھی ہے صحیح؟ انہیں کہا تینوں پتہ خدا تو بغیر تے گزارا ہی نہیں۔ ابراہیم خدا تو بغیر تے کسے گھر دا گزارا ہی نہیں۔ تے اما یہ دس پھر پہلا تیرا خدا کتھے آ؟ اور راتی نکڑمے چور آئے نے، باقی مال بھی لے گئے نے تے خدا بھی چوری کر کے لے گئے۔ آپ جڑے ویلے آئے نا آذر دے سامنے چاچا ہے تے بت تراش رہا ہے، بت بنا رہا ہے، منڈی لگی سی خداواں دی، بت پیا تراشے، اپنے پتراں نو منڈیاں نو آکھن لگا جاؤ کاکا ویچ کے آؤ، بھاری نفع ملیا چکے ہو، بازار ہی ہو، خرید و فروخت ہی ہو، اس مقام تیز ہی، کسے دا خدا چوری ہو گیا، کسے دا خدا ٹوٹ گیا، کسے دا خدا پرانا ہو گیا، وہ پھر لے لیندے سن، خرید لیندے سن۔ جدو واہ نفع ملیا نا، اگلے دن جناب ابراہیم علیہ السلام نو آکھن لگا او کاکا او منڈیا تم ہی جوان ہے، ویکھنا اے بھی جاندے نے تے کچاراں نے لے آندے نے، تو بھی جایا کر۔ فرمایا چاچا کدھر بھیجنا چاہنا ہے؟ ایا خدا نے تے انہاں نو لے جا بازار، انہاں دی تعریف کر۔ جناب ابراہیم علیہ نبینا علیہ السلام نے فرمایا اے چاچا اے تے دس انہاں دی کی تعریف کراں؟ نہ تے سن دے نے، نہ ویکھ دے نے، نہ بول دے نے، نہ نفع دے سکدے نے، نہ نقصان دے سکدے نے، یہ تے اپنے آپ بنن دے وچ بھی ساڈے محتاج نے، انہاں دی کی تعریف کراں؟ آخر کر آپ نے دماغ نبوت دے نال سوچیا ٹھیک ہے چاچا کہندا ہے موقع چنگا ہے، میں ویچن تے نہیں جانا، میں انہاں دے رباں دی تذلیل کراں گا، ذلیل کراں گا انہاں خداواں نو جڑے میرے خدا سچے خدا دا مقابلہ پہ کر دے نے۔ جناب ابراہیم علیہ نبینا علیہ السلام آپ نے بت پکڑیا، لے کے باہر چلے، جس ویلے باہر نکلے نے آپ نے گل وچ رسا پا لیا، گل وچ رسا پا کے کسیٹ دے لے جا رہے نے، کسیٹ دے لے جاندیاں فرما دے پے نے او لوکو جن نے جہنم نو جانا ہے، اے گونگا بہرا اس بت نو خرید لو، اینو لے لو۔ حضرت ابراہیم علیہ السلام دی گل دا ترجمہ شاہنامہ اسلام والیاں بڑا اعلیٰ کر دیتا، آکھیا جناب خلیل اللہ علیہ السلام گل وچ رسا پا کے کسیٹ دے لے جا رہے نے، تذلیل کر دے لے جا رہے نے، تے کہ فرما رہے نے گلیاں دے وچ ہوکا دے وے، اوے گلیاں دے وچ ہوکا دے وے، تے ابراہیم ربانا لے لو اٹھا کر، اوے لے لو اٹھا کر، تے جس نے دوزخ جانا۔ جناب ابراہیم علیہ السلام آپ جدو آواز لگا رہے ہیں نا، انہوں کدی پرتا کے ادھر مارن، کدی ادھر مارن، اگے تالاب آیا، جناب ابراہیم علیہ السلام نے کھچیا رسا تے پانی دے کنارے تے او دا منہ سٹیا، آکھن لگے تیرے نال میں جڑا سلوک کیتا ہے پیاس تے بہت ہی لگی ہونی چاہیے، پانی پی۔ پر او ہتھاں دا کڑیا بت، ہتھاں دی بنائی مورت، او کیویں پیوے؟ آپ فرمان لگے مینوں پتہ سی تو جھوٹا ہے تے جھوٹیاں دا جھوٹا خدا ہے، پر یاد رکھ میرے سچے خدا دے مقابلے وچ آئے ہیں، تیرے نال یہ سلوک اس واسطے ہو رہا ہے مینوں پتہ ہے تو کھا پی نہیں سکدا، تو بول چال نہیں سکدا، تو نفع نقصان نہیں دے سکدا۔ آپ اگے چل دے جا رہے نے، ایک بی بی چبارے تے بیٹھی مائی، انہیں ویکھیا جناب ابراہیم علیہ السلام فرماندے نے لے لو اٹھا کر، لے لو اٹھا کر، تے جس نے دوزخ جانا۔ بی بی ویکھ کے کہندی ہے وے ابراہیم کتھے ہی چاچا تیرا؟ فرمایا کی کام میں تینوں مائی چاچے نال؟ ابراہیم میں او دے کولوں خدا خریدنا سی۔
حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا تے میرے کو لے لا، میں کہڑا کوئی اور شے لئی پھرنا، میرے کو لے لا۔ آکھن لگی نہیں تیرے کو نہیں خریدنا، میں وے نہیں پئیاں تو ساڈے خداواں دا جڑا حال پیا کرنا ہے، کوئی خداواں نال انج بھی کردا جویں تو پیا کرنا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا چھڈ مائی یہ گلاں، اے پہلی بار خریدن لگی ہیں کہ اگے بھی ہے صحیح؟ انہیں کہا تینوں پتہ خدا تو بغیر تے گزارا ہی نہیں، ابراہیم خدا تو بغیر تے کسے گھر دا گزارا ہی نہیں۔ تے اما یہ دس پھر پہلا تیرا خدا کتھے آ؟ اور راتی نکڑمے چور آئے نے، باقی مال بھی لے گئے نے تے خدا بھی چوری کر کے لے گئے۔ جناب ابراہیم علیہ السلام فرمان لگے، آپ نو موقع مل گیا تبلیغ دا، آپ نے فرمایا بی بی کیڑے خدا دی گل کرنی ہے؟ اے خدا تہاڈی کی تہاڈا تحفظ کرنگے، اے جنہاں نو تسی خدا من دے ہو اے کی حفاظت کرے گا تیری؟ جڑا اپنے آپ دی حفاظت نہیں کر سکیا، جڑا چوراں تو اپنے آپ نو نہیں بچا سکیا، وہ تیری حفاظت کی کرے گا؟ آج میں تینوں اس خدا دا پتہ دینا وا، جتھے بھی ہوویں گی اس خدا دے نال لا لا، اور رب ایسا ہی، اور رب العالمین احکم الحاکمین، او دی شان یا ان اللہ علی کل شیء قدیر۔ او دی شان یا ہر شے تے قادر مطلق ہے۔ اس رب نو من لا، تیری حفاظت کرے گا، تیرے گھر دی حفاظت کرے گا، تیرے مال جان اولاد دی حفاظت کرے گا، تیرے کنبے قبیلے دی حفاظت کرے گا۔ انہیں کہا ساڈے انے خدا نے، اسی تے ایک ایک شے واسطے وکھرے وکھرے خدا رکھے نے، ابراہیم تو آنا ایک خدا، اینڈیاں حفاظتاں؟ فرمایا خدا ہے ہی ایک کے، بولو خدا لا الہ الا اللہ، فرمایا خدا ایک ہی ہے۔ بی بی آکھن لگی جڑا ایک ہو کے انیاں حفاظتاں کردا ہے وہ تے واہ قیمت والا ہونا ہے، تے میں کتھوں ایڈی بھاری قیمت لے آواں؟ اینے روپیے پیسے میرے کو ہے ہی نہیں، ایڈا ڈاڈا خدا خرید لواں؟ جناب ابراہیم علیہ السلام مسکرا پہ فرمان لگے بی بی میرا خدا وکن والا نہیں، میرا خدا وکن والا نہیں۔ تے اے ابراہیم پھر او خدا نو کیویں پائیے، کیویں لبھیے؟ جناب خلیل اللہ علیہ السلام نے فرمایا کوئی اوکھا کام نہیں، اما جس طرح میں آکھاں اس طرح کر دی جاؤ، تو خدا نو پالویں گی، خدا دے قریب ہو جاویں گی، اللہ تینوں مل جائے گا، میرا خدا تینوں لب جاوے گا۔ جناب خلیل اللہ علیہ السلام دی بارگاہ دے اندر بی بی بول کے کہندی ہے وے ابراہیم دس دے صحیح، نہ درم لگن نہ دینار لگن، نہ پیسہ نہ روپیہ لگے، پھر انیاں حفاظتاں کرن والا خدا لب جاوے، کون نکڑما ہے جڑا اے دے تو منکر ہو جاوے، اے دے تو انکار کرے؟ وے دس دے صحیح ابراہیم، مینوں دس او خدا کتھے آ، مینوں لے چلو اس خدا دے کول۔ فرمایا جان دی بھی لوڑ نہیں، اما انج کر ذرا کپڑے تبدیل کر لے، جدو کپڑے تبدیل کر لے مائی نے آکھیا اما ہن انج کر توبہ کر لا، جدو توبہ کر لئی اما جڑے پچھلے ہوئی سارے تو توبہ کر، جدو توبہ کر لئی کفریہ عقائد تو توبہ کر لئی۔ جناب خلیل اللہ علیہ السلام نے فرمایا اما میرا رب تینوں ملن والا ہی، بس دو جملے نے جڑے تو اپنی زبان تے لے آنے نے، پھر ویکھی ذرا قدرت دا کرشمہ۔ امبا آکھن لگی وے ابراہیم دس کی کرنا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام فرما دے نے اما تو اے پڑھ جویں میں آکھاں انج پڑھنا تیرا کام ہے، ابراہیم دا خدا تینوں خود بخود مل جاوے گا۔ جناب یا رسول اللہ یا یا رسول زندہ
زندہ باد۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں۔ کوئی شک نہیں، بلند آواز نہ پڑھ لو، اللہ والے ہیں جو اللہ سے ملا۔ اے بی بی جی میں آکھا ہوں جو پڑھ دی جاتے نو میرا رب مل جاوے گا۔ بی بی کہندی ہے وے ابراہیم دس کی کرنا ہے؟ جناب خلیل اللہ علیہ السلام نے فرمایا اما پڑھ لا الہ الا اللہ لا اللہ لا ابراہیم خلیل اللہ، جڑے ویلے جناب ابراہیم خلیل اللہ جدو لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ پڑھایا، بی بی پڑھ دی پئی ہے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، جڑے ویلے پڑھیا اللہ اکبر، ایمان دا نور سینے وچ جگمگا اٹھیا، آکھن لگی وے نمرود تیرا ککھ نہ رہے، وے نمرود تو اج تک گمراہی دے وچ رکھیا، نمرود تیرا بیڑا غرق ہو جاوے۔ ادھروں کہن لگی وے آدر تیرے ہاتھ ٹوٹ جان، جنہ ہتھاں دے نال اے پتھراں دیاں مورتاں کھڑ کے اے جناب لکڑیاں دیاں مورتاں بنا کے او سچے خدا دے مقابلے وچ پیش کردا رہیا میں۔ بی بی بھی آکھیا انہیں اج تک کوئی اللہ والا نہیں لبا، نہ ہی اللہ ملے آئے، اج اللہ والا آیا ہے۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں۔ اللہ دے پیارے جڑے ہونا او رب دا پتہ دیندے نے، سمجھ آئی؟ اللہ دے ولی ہوئے ولا نہ ہوئے، اب ولیاں نو منن والی قوم بڑی، ولی اللہ ہوئے، شریعت رسول دے مطابق زندگی گزارن والا ہوئے، نبی پاک دیاں شریعت دیاں حداں توڑن والا نہ ہوئے، او دے در تے جاؤ تے دل کرے نماز پڑھیے۔ اللہ دا پیارا ہوئے جڑا ہاتھ دے وچ ہاتھ لے کے مصطفیٰ دا در وکھاوے، مصطفیٰ دی شریعت چلاوے، اے نہیں کہ ہر ڈونگا بونگا ہر بولی کتوری جننے میں نے اے جناب ساڑھے جناب پیر نے لتر تے پوہاں کے پرہ مارنے خدا دی قسم۔ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، نہ کو پنگی ملاندا جے، نہ چرسی ملاندا جے، نہ شرابی ملاندا جے، نہ زانی ملاندا جے، اللہ دا پیارا ہوئے، رب کائنات دے محبوب دی محبت وچ ڈبیا ہوئے، خدا دی قسم او اللہ والا ہے جڑا اللہ دے نال ملا دیندا ہے۔ تو جناب ابراہیم علیہ السلام نے پھر ایسا کم کائنات تے کرو کے وہایا، بڑے بڑے کٹھن پہاڑ آئے، نمرود لائن نے بڑے بڑے کٹھن پہاڑ اگ وچ بھی سٹ کے ویکھ لیا، پر حضرت ابراہیم علیہ السلام اگ دے وچ بھی سلامت رہے، یا نار کونی بردم و سلامن علی ابراہیم۔ اللہ فرماندا ہے اگ گلزار بن جا، تینوں نہیں پتا میرا ابراہیم آ رہا ہے، میرا خلیل آ رہے ہیں۔ تو عزیزان گرامی اللہ فرماتا ہے وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا، فرمایا ذکر کرو وچ کتاب دے میرے ابراہیم دا، کیوں ابراہیم صدیق نبی نے، سچے نے وعدے دے اور صدیق نبی نے۔ باقی انشاءاللہ آئندہ جمعۃ المبارک تو اگے آغاز کرانگے بشرط زندگی